کا ہٹرا مقبول تے مقبول فرما مالک تو ہر قدم دے بدلے اجر کثیر اجر عظیم عطا فرما سیداں دعا کرنا مالک تو کمینے دا محتاج نہ کرے ویڑے آباد تے شادراں میں جتھا مظلوم دا ذکر ہوگا اجازت ہے قرآن پڑھا صلوات پڑھو نہ ذکر مظلوم میں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات دی آواز گھاٹاں دے پیر توڑ توڑ مجمع صلوات پڑھے الحمدللہ الذي من علينا بالبكاء على الحسين واجرى دموع أعيننا في مصائب الحسين ثم الصلاة والسلام على سید الکونین ودرین انی محمد المصطفیٰ صلوات کائنات دی کل غربت دا ہے دو جانام مسوما جیری ریت گرم تے آئیو سمونے ہاں اتے سمجھ کے پیودا سی دار دنو کر ہر ماتمی دنو کر اچار محرم دی رات لے گئی ہے چھینیاں دا مہمان رہ گیا اکبر دا بابا تو انہاں تو اتنا ہے جتنا دہن تیرا چاہنے مضمون رہنے میرے ذمہ اوکھا میں کوشش کرے نا میں کل وین کریں میں ہوں دا وین شروع کیتا ہے جن دی عمر تھوڑی ہے تے رکھا گزر گئی کائنات دی کل ہے دو جانام مسوما جیری ریت گرم تے آئیو سمونے ہاں اتے سمجھ کے پیودا سی او جیڑی آدھی سجاد بلا میری کبار اتے وانا آویش میر کمینہ آنکھیں حاکم کون میری کبار اتے وانا آویش میر کمین میری ماما بہنہ دے وین پیان میں وال وین کریں کائنات دی کولا ہم غربت دا
हेडू जानम मसूमा जरी रेत गरम ते आयो समझने अते समझ के प्युदासी जड़ी आदि सजाद बिरा मैं मार बन गई जड़े की तेजला लहीना आँखें हाकिम मेरी कबारू ते मोना आवे शिमेर कमी बीबी आदे सारे राम कुमरे मेरे रुखसार जख्मी बीबी आदि मेरे कन्ना चुरात पैवांदी मैं कुछ मेरे तो डर लगदा है सुभान अल्लाह सुभान अल्लाह सोने आंसू आ गए अगला वैन करे ना सारे कच्ची दे बुजुर्ग वैन पढ़ते रहने आए बैठा धूड़ पुंझे दे हाय चेहरे तू शाह भेण दी चुम पेशानी तैक कफन बीमार गवा नहीं संगिया रासमा शरतनी अरमान तक कफन बीमार गवा नहीं संगिया रासमा शरतनी अरमान ओने दादी हमें मैं गुदा सिखा गई विचहानी आज त्रिझादी है मेरी भेण निमानी निवीर तुम गया पानी आज त्रिझादी हुण मातम कर चा तेरे मदद विच मातम जाए आज त्रिझादी है मेरी भेण निमानी निवीर तुम गया पानी भेण दे सवाला आबिद को बहुरवाया रोज पुछ दिया वीर बाबा क्यों मिलन नहीं आया हुण मातम कर छोड़ मैं वैन खड़ा करे ना भेण दे सवाला आबिद को लहुरवाया रोज पुछ दिया वीर बाबा क्यों मिलन नहीं आया मैं तो सिख दी वदिया सीने कहे भी नहीं समाया कि मैं समावे वीर है शामिया डराया अच्छा चलो कर लखवारिया का भेण दे सवाला आबिद को लहुरवाया रोज पुछ दिया वीर बाबा क्यों मिलन नहीं आया मैं तो सिख दी वदिया सीने कहे भी नहीं समाया कि मैं समावे वीर है शामिया डराया कि मैं समावे वीर है शामिया डराया रोजाना विराट को लाभा व्या विराट दाढ़ी ते बोस देव्या पक्की जो सुबह नाल गुजरे ना आख्या बीमार अल्लाह देना ते दसाए पक्की किन पवने बीमार आख्या रोजी रोटी दी तलाश पवने बद शाम ना लाभा व्या विराट जेवर चुमया आख्या बीमार हुण दसा पखी किन पवने बीमार आख्या वतना ते वले वने रो रो के आदि आई नेत तू आदे पखी वतन पवेंदे हैं सच पूछे तवीर मेरा दिल दुखे देना अल्लाह अल्लाह सुभान अल्लाह लखवारिया का नेत दुआ दे
وطن پویں دہن سچ پوچھے تویر میرا دل دکھیں دہن ایک سال میرا ویرن میں قید وچ نبھایا ایک سال قید ویر نہیں نہ وطن دچایا اللہ مان تو دیکھو کب پتہ لگ جائے جو میری سین مکان جلن آ گئی ہے میں ول پڑھ دا آکیا سجا کدیں یسے وطن تے ول ویسوں بیمار آکیا میری بہن ہر کے وطن ولنا تیری قبر شام بننی ہے نیت تو آدھے پکھی وطن پویں دہن سچ پوچھے تویر میرا دل دکھیں دہن ایک سال میرا ویرن میں قید وچ نبھایا ایک سال کہیں ویر نہیں نہ وطن دچایا جدہ میں نے کیتا سی بیمار مٹی تے روندا بیٹھا آدھی سجاد اللہ دنا تے دسا کیا شام چھوا نہیں گل دی بیمار دی آوازاں دے گل دیے جتا اسا قید اٹھا لگ دی نہیں او ماتمیاں دا رویو جیوین کی تسی جو شام دی نگری آل گئی ہے رو رو کے آدھی ہے شام وچ کوئی مرنے کیا کفن دے دہن کیا شامی میت کو دفن کرے دہن ایک سال میں دویرن میں اتنا ازمایا ایک سال بے ویر نہیں ہوا دا چھولایا آدھی سجاد میں کچھ شام دی گرمی کھا گئی ہے او میں بابے دے سینے تے سمجھیاں میں کو پتھر تے ندر نہیں آندی او میں شام چمر وننا سبحان اللہ سونے آسو آگئے ماتمیوں میں کیا پڑھنا تو تسا کیا سنسو زندان او ملا جن چھت کوئی نہیں اللہ ماں میں کہ زندان او ملا جن چھت کوئی نہیں روزانہ براد کولا باویا براد زیور چمیا ہتھ چمیا آکیا سجاد جنن دی میں شام میں چاہیے نا میں کو بابے بس کی تے بہنوں جان دیئے سجاد میں کو اللہ دے ناتے میں کو بابا ملا سجاد دیوانا دے تے کو کی میں ملا ماں اے شام دے بغیرت لوگن اتمیو کیڑا ددار جڑا ہے نکرے سی براد لیور چون کے آکیا سجاد جنا ظالم تے کو مرین دے نا تے میں کو مرین دے تو میں کو چھڑا یا لکر بیمار دی آوازاں دے کیوں نہ چھڑاواں تو جو میری بہن ہے بی بی آدھے سجاد کے دساواں جنا ظالم میں کو مرین دے تے تو چھڑوینے ظالم تے کو مرین دے میرے جگر تے لگ دے نہیں سبحان اللہ روزانہ معمول ہوئے ہاں میری سین دا بیمار کو لابا ویا سجاد میں کو شام دی گرمی کھا گئی وقت مدینے دے پاسے منہ کر کے رو رو کیا سغرات تیری چنگی قسمت ہے تو وطن تے رہ پئی ہمیں کجا شرابی دا دربار کجا میری سین کیرا دلار جرا ہائی نہ کرے سی روزانہ معمول بنا دیتا حوث روبے ہاں بیمار دے کولا باویا بیمار میں کو بابے نستے بہن موں جان دیئے ایک رات میری سین دا آخری رات ہے ایدہ رونیے بابا جی ایدہ رونیے جو شام دی نگری حال گئی ہے کمینہ یزید کمینہ اپنے پلنگ تے ستا پیا تاریخہ دیئے شام دے وچ زنزلہ آئے جلدی دنال اٹھی بیٹھے اندہ سپائیے جندہ نام طاہر ہے جلدی دنال طاہر کو آتا ہے طاہر قیامت آ گئی ہے
ادھا نہیں ظالمہ قیامت نہیں آئی ادھا زلزلہ کیوں ہے شام کیوں پہ ہل دیے ادھا شام اس وجہ تو پہ ہل دیے حسین دی 4 سالہ دے دیئے زندان دے وچ قید وہ بابا بابا کر کے رون دیئے ادھا تے کو چپ کرا مرتا کیرا طریقہ ہے ادھا ظالمہ بابے دا سر تو چا دے میں وعدہ پیا کرے نا او نہ ہوسی نہ روسی واہ واہ سبحان اللہ سونے آسو آگئے میں وعدہ پیا کرے نا کو بابے دا سر چلے نہ وہ ہوسی نہ روسی ایک کمینے دی آواز آن دیئے اگر وہ بابے واس کی ترون دیئے وقت تش چاہ حسین دے سارا اللہ ون کے سجاد کو دیا تیر سپاہی تش چاہ حسین دے سارا اللہ زندان دے دروازے تے آ کھڑے قیدی بہرا بابا ملانا آئے قیدی بہرا بابا ملانا آئے سجاد نیمیں آئے جی میں جھک دے پاسے پانی آن دے زندان دا دروازہ کھولا اس تک کنی ٹیسٹائر سپاہیے بابے دا سر چاہی کھڑے ہاں قیدی اے بابے دا سر رہی اپنی بھین کو چپ کرا بیمار دے ہفتے بابے دا سر ہے ماتمیوں کیرا دا دار جرا ہے نہ کرے سی جے کچھ چاہی کھڑے انہیں رگیں چراتے ہائے ہائے سبحان اللہ لکھواری اکا جے کچھ چاہی کھڑے انہیں رگیں چراتے جرا چاہی کھڑے انہیں اکھاں چراتے جے کو ملامڑ پیا میں دے انہیں کناں چراتے اللہ مان بابے دا سر چاہیے زندان دے وچ پہلا قدم رکھے سی سجے کبے دید کیتی سی معصوم جاگ بابا ملن آئی بابے دا نام ہے بی بی مٹی تے سما لگ گئی ہے آدھی سجا تری منت کرنیا بابے دا سر میرے سینے درک جا بیمارہ دے مدت بعد بابا ملن آئے حق بندہ تو بابے دا اٹھی کے استقبال کریا آدھی سجا جدہ مدینے وزدیا سے بابا سفر ونیا میں دروازے تے کھڑیوں میں کو آدھا مسوما میں ڈاٹا تھک پیا میرے سینے دساوان میری تھکان مگویسی آدھی سجا در بابے کو آدھیا مدینے تو تھک پوناوے شام جمائے تھک پیا میں کو مٹیاں دینے در نہیں آدھی میں کو شام دی گرمی کھا گئی ہے سبحان اللہ لدواری اکھا ہر رضا دنو کرا ہر ماتمی دنو کرا آدھی بابا میں کو شام دی گرمی کھا گئی ہے او ماتمی آدارو بیمار بھین دے ہاتھ بابے دا سر دیتا ہے رمال اٹھائے سی سجے دیاں کھبے ظلفاں کھبے دیاں سجے ظلفاں پہلا وین کر کے آدھی بابا تڑیاں رگا کہیں کٹیے بابا تڑی حالت کہیں بنائیے بابا جاتا تمہارا ہے ان سارے راہ میں تمہارا ہے آدھی بابا اٹھڑی تھی گئی میری بینائی مک گئی میری کمر جھک گئی اللہ مان جی بابا نہ کرا لکھواریات سبحان اللہ منزل لمبی ہے مسائف کی تیاری کر رہا آدھی بابا جیتے کمار ہے ان سارے راہ میں کمار ہے آدھی بابا گھوڑ نال بھجائیں آدھی بابا میرے پھرا کو مارنے آدھی بابا میں کو شام دی گرمی کھا گئی ہے ماتمی آدھر
میری سینڈ وینڈ کریں دی رہی ہے یہ جی وینڈ کی تسی شہید آدم دی لاش کب گئی ہے آدھے بابا اے شام دے کمینے لوگے او میں کو اپنی دھرتی تے گنجل سیدہ دے مجھے تا ملن آیا جے تھاک پئیے تا گھنن آیا اللہ مان جی بابا نہ کرا مجھے تا ملن آیا جے تھاک پئیے تا گھنن آیا آدھیا بابا اللہ دے نات رسا تا زندگی اچھلٹا ہوئے جو 4 سالہ دی عمرے جو کوئی بڑھڑا ہونے دید مک ونجے کمر جھوک ونجے آدھیا بابا اللہ دے نات رسا پھر آمدی جاگیر ہوئے تمان کے کوندا ہے سیدہ دے میری دھی پھر آمدی جاگیر ہوئے تب بھیڑا کمان آدھا ہے رو رو کے آدھی ہے اے بھی اکبر دی جاگیر دے بچے میں کچھ میر تما چے مارے میں تیری لا شکو ہاتھ لایا وہ تو زخمی تھائے بسا سبحان اللہ لکھواری آقا او ماتمی آدارو گلہ کریں دی رہی ہے بابے نال بابے دے جواب کپے گلی جو آزاد رائن یہ چیوین کی تصویر جو میری سینڈروں پرواز کر گئے سجاد ٹردہ ٹردہ بھیڑ کو لایا ہے نفس سے ہاتھ لائے سائنہ للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ آدھے پھپھی مچل دیا میری سکینہ بھیڑ دنیا تو ٹول گئی ہے اور میری کنڈے کٹر والی بھیڑ ٹول گئی ہے اور میری دکھوں دی پھوال دنیا تو ٹول گئی ہے اللہ مان سبحان اللہ لکھواری آکھا میری سینڈ دا جنازہ تیار ہویا او ماتمی آدارو بیمار جنازہ چاہے ارادہ کیتا جو میں بھین کو دفنا من منیا میرے مسیح دے عاشق لوگ بیٹھے ہو تاریخ دیئے بھین دا جنازہ چاہے سی جو میں بھین کو دفنا من منیا میت چوائنہ بیمار میں کو کن نہیں بیمار دی آوازہ دے بھین تے کو دفنا من منیا میت جو روائن آکھو تا سناوت چاہ سجاد جنازہ کے دن دا وطا ٹر سے کے تی چاوی رونا جتھا مل دیئے جا دفنا وی رونا ہون ماتم کر تیرے مذہب وچ ماتم جائے دے سجاد جنازہ ودکے تی ٹر سے چاوی رونا جتھا مل دیئے جا دفنا وی رونا سجاد جنازہ کئے دن دا ودکے تی ٹر سے چاوی رونا جتھا مل دیئے جا دفنا جتھا مل دیئے جا دفنا سبحان اللہ ماتمیوں بیمار جنازہ چاک زندان دے دروازے تے رک گیا ہے سجے کھبے ڈٹھے سے بھینا دیا سجا سجے کھبے کیوں دے دائیں آدھے میں دے دکھنا
متاں کو شامل رہندا ہوئے تیرا جنازہ پڑھویندا ہوئے کیڑا عزادار جڑا معصوماں دے وین تے ہے نہ کرے سی بھیڑ دی آواز دے سجاد کلیاں پر جنازہ کوئی نہیں آندا بابا جی جڑا معصوماں گل کیتی ہے جو کلیاں پر جنازہ کوئی نہیں آندا بیمار آدھا کیوں نہیں آدھا یہ جھیاں وین کی تتی جو شام دی نگری حال گئی ہے بی بی آدھی میری موت دے شام چو کتنے تیلان کرے دس کون آئے کلویر جنازہ پڑھ میرا کلویر جنازہ پڑھ میرا ایک باکر نال رلاویرن جتھا مل دیئے جا دفنا اتھیں چھوڑو آئے لیکن اگلا وینی کرے نا او ماتمیو جرا میری سین وین کی دائے جو میں کچھ شامل نہ دفنا بی بی آجے سجا منت لا میں کچھ شامل نہ دفنا بیمارہ دے تک دفنا ہونا ضرور ہے آدھے سجاد دفنے دئیے تبین تے منت لا بیمارہ دے کیڑی منت بی بی آدھے سارے راتوں ویرن دے دائے میرے موت شمیر مرے دائے ناش میری ہوئے میری کپاری ہوتے ناش میری ہوئے میری کپاری ہوتے کلہاں کے متوں منواویرن جتھا لب دیئے جا دفنا او ماتمی آدارو بیمار جنازہ چاہے شام دے وچ ٹرتا ودائے لوگ ہلتے ودین کانے کئی کچھئی ودائے سجادہ دے میری بہن مر گئی ہے کوئی دعویٰ میرے نال دفر کرو غریبان قبرستان دے وچ آئے کھٹی کٹئی قبر ملی ہے وہ ماتمی آدارو بیمار دی آواز آدھی کانے میرے تے اوکھے ویلے منت لا ورالا پاس نال وائن ہے میں کو سنیار میں زافر جنا انہیں تیرا بابا میرے کول ہے میرا منہ چم کے آدھے زافر برام شام چ میری بھی مر گئی ہے سجاد بیمار ہے باقر دا سر چھوٹا ہے قبر بنا والا کوئی نہیں ون کے قبر بنا میں قبر بنائی ہے وہ ماتمی آدارو سجاد ارادہ کی تے جو میں بھیڑ دا میت قبر چلہاوا جو ڈو میں دی علی ہاتھ ہے نا آواز آدھے کونے آدھے میں کو سنیار میں تیرا اکبر پھرا گیا اکبر دا نام ہے سجاد رو رو کے آدھے ہیوی تھکی ہوئی شام دے سفرانی تین کم سن بھین کچھاوے ہونا زخم نکھینا معصوم دے ہاتھ نال آرام دلا مالک اللہ عبادت قبول فرما مالک ہر ازدار دائس بڑی وچھئی تٹرایا عبادت شمار فرما مالک جو پریشان حالیں پریشانی دور فرما مالک اللہ تندرستان دے حال تے رحم فرما بیماروں میں شفاء کلی عطا فرما دے اولادن و مصیب اولاد فرما مالک دشمنان ازداری دشمنان اہل بیت رزق مضبوط فرما سب دوری دعا ہے کہ مالک ہادی بارک حجت جرا حقیقی بقیت الایت اللہ وارث کون حسین در ضرور فرما گناہگاروں کو خطا کرن کو سینہ گناہ دین علائم دروس سے قبول بنا ربنا تقبل دعائنا انت سمیع العلیم سمیع البصیر باواز بلند صلی اللہ علیہ
رکھے